حضرت حسان بھی ثابت کہندے سن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واحسن منک لم ترکت عینی، میری آقا نے تواڈے نال سونا کوئی ویکھیا ہی نہیں، واجمل منک لم تلد النساء، کسے ماں نے تواڈے وانگرا دا پیدا بھی تے نہیں نہ کیتا۔ کہا کہ حضور جدوں میں تانوں ویکھدا وا خلقت مبرئا من کل عیب، تانوں اللہ نے ہر عیب تو پاک پیدا کر دیتا ہے، تے کنج دا پاک پیدا کیتا ہے؟ کأنک قد خلقت کما تشاء، جناب آدم نو بنایا اپنی مرضی نال، جناب نوح نو بنایا اپنی مرضی نال، جناب شعیب نو بنایا اپنی مرضی نال، جناب ہود نو بنایا اپنی مرضی نال، جناب ادریس نو بنایا اپنی مرضی نال، جناب لوط نو بنایا اپنی مرضی نال، جناب دانیال نو بنایا اپنی مرضی نال، جناب یونس نو بنایا اپنی مرضی نال، جناب یوشع نو بنایا اپنی مرضی نال، جناب ہود نو بنایا اپنی مرضی نال، جناب سیدنا صالح نو بنایا اپنی مرضی نال، جناب ابراہیم نو بنایا اپنی مرضی نال، جناب اسماعیل نو بنایا اپنی مرضی نال، جناب سیدنا اسحاق نو بنایا اپنی مرضی نال، جناب یعقوب نو بنایا اپنی مرضی نال، جناب یوسف نو بنایا اپنی مرضی نال، جناب موسیٰ نو بنایا اپنی مرضی نال، جناب عیسیٰ نو بنایا اپنی مرضی نال، جناب ہارون نو بنایا اپنی مرضی نال، جناب سلیمان نو بنایا اپنی مرضی نال، جناب داؤد نو بنایا اپنی مرضی نال، جناب یحییٰ نو بنایا اپنی مرضی نال، جناب زکریا نو بنایا اپنی مرضی نال۔ محدثین علماء صوفیاء فقہاء جننے بھی کائنات دے بندے آئے سارے نو رب نے اپنی مرضی دے نال بنایا، لیکن حضرت حسان بن ثابت آندے نے کہا انک قد خلقت کما تشاء، سونیا جدوں تینوں ویکھنا وا تو ایڈا سونا ہے، انج لگ رہا جویں تو چاہیا سی رب نے تینوں اونج دا ہی بنا دیتا ہے۔